علماء بیان کرو کیوں نہ بیان کرتے تسی سیاست سرکار رسول اللہ 10 سال خود سیاست کیتی منبر تے بھی حضور ہی بیٹھے تخت تے بھی حضور ہی بیٹھے عدالتاں بھی رسول اللہ دی سن بازاراں وچ بھی حضور دا دین سی کیوں نہیں تسی بیان کرتے تانوں مطلب کمیٹیاں کہندیاں مولوی صاحب تسی سیاست دان ہو گئے ہو انہاں کہے جس نبی دا میں کلمہ پڑھیا او نبی نے سیاست کیتی